أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر. وقال الله تبارك وتعالى في مقام آخر: ومن يكفر بالإيمان فقد حبط عمله وهو في الآخرة من الخاسرين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی، ارفع و علا بلند و بالا، علیم و خبیر، سمیع و بصیر، علیم بذات صدور دی ذات کبریا واسطے درود و سلام آقا دو جہاں، امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، رحمت للعالمین، شفیع المذنبین والموحدین، امام المعصومین والمتقین، امام المجاہدین، امام الحرمین، امام القبلتین، امام الثقلین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار، میرے اور تواڈے اور پوری امت مسلمہ دے دلا دی رونق اور بہار، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت اور مقدس ذات واسطے، جنہاں نو اللہ پاک نے پوری کائنات واسطے باعث رحمت، باعث ہدایت، باعث برکت بنا کر کے مبعوث فرمایا۔ آپ دے سر مبارک تے اللہ پاک نے ختم نبوت دا تاج پہنایا اور سجایا
میری دلی دعا ہے کہ اللہ سانو سارے اس پاک نبی دے پکے سچے امتی بن کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے. آپ دی سنت و سیرت تے چل دیا ہویا ساڈی زندگی دا خاتمہ کر کے کل قیامت دے دن آپ دی شفاعت نصیب کر کے آپ دے ہتھوں حوض کوثر دا جام نصیب کر کے آپ دے نال جنت دا داخلہ نصیب فرمائے. اوے بچیو شرارتہ نہ کرو، او باہر جا کھیڈو. چلو میرا بیٹا، چلو چلو جاؤ، شاباش باہر جاؤ. انسان نو اللہ پاک نے اشرف المخلوقات بنایا ہے. انسان نو اللہ پاک نے سب تو بہترین بناوٹ دے اندر پیدا کیتا ہے اور انسان نو اللہ پاک نے بڑی عزت اور بڑا شرف بخشیا ہے. اے ہوئی انسان اگر رب دا بندہ بن کے زندگی گزارے، اللہ دی بندگی کر دیا ہویا، رب دی غلامی کر دیا ہویا زندگی گزارے، اللہ پاک انہوں سب تو زیادہ بلندیاں اور مقام عطا فرماندے نے. اور ایہو انسان اگر دنیا دا آن دا مقصد بھول جائے، رب دی بندگی نہ کرے، اپنی منمانی دی زندگی گزارے، قرآن و سنت نو پسے پشت رکھ کے جو دل اندر آئے کرتا جائے، ثم رددناہ اسفل سافلین، پھر ایدے نالو کٹیا زمین اندر بندہ ہی کوئی نہیں. بندہ بندگی کرے تے بندہ ہے، بن بندگی نجس تے گندہ ہے. اگر بندہ رب دی بندگی کردا ہے تے پھر وہ رب دا بندہ ہے، وگرنہ اے زمانے اندر سب تو نجس ترین اور گندہ انسان. سورۃ العصر دے اندر اللہ پاک نے زمانے دی اور عصر دی نماز دی قسم کھا کے آکھیا کہ انسان بہت بڑے خسارے اندر ہے. پچھلے خطبہ جمعۃ المبارک اندر میں تواڈے سامنے دو قسم دے لوگ بیان کیتے سن. خسارے دا مطلب ہے انسان نے وہ انسان جن نے اپنی دنیا بھی تباہ کر لئی، آخرت بھی برباد کر، جدے مقدر چ دنیا آخرت دا گھاٹا ہی گھاٹا ہے. خسارے دا مطلب ہے کہ انسان دی اصل زندگی جڑی ہے نا، آ شب و روز، آ دن رات، آ منٹ سیکنڈ گھنٹے، آ انسان دی زندگی ہے. جیڑا بندہ انہا اوقات نو غنیمت نہیں سمجھدا، ضائع کر دیندا ہے اور انہا اوقات نو اپنی مرضی دے مطابق گزارن دی کوشش کر رہا ہے، او دے نالو بڑا خسارے اندر کوئی نہیں.
میں دو قسم دے لوگ تواڈے سامنے پچھلے خطبہ جمعۃ المبارک اندر رکھے سن کہ خسارہ پان والے، گھاٹا پان والے دنیا آخرت اندر، جنہیں اپنی دنیا بھی تباہ کر لئی، آخرت بھی برباد کر لئی۔ سب تو پہلے مشرک بھاویں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ ہی کیوں نہ پڑھدا ہوئے، کلمہ پڑھن دے نال نال جیڑا شرک اکبر دا مرتکب ہے، اے دے نالوں وڈا کائنات اندر گھاٹے والا، خسارے والا بندہ ہی کوئی نہیں۔ اور دوسرا بندہ میں بیان کیتا سی بدعتی، کہ جیڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا طریقہ چھڑ کے، آپ دی سنت و سیرت نو چھڑ کے اپنی مرضی دی زندگی گزاردا ہے، اپنی برادری دے طور طریقے تے چلدا ہے، اپنے معاشرے دے طریقے تے چلدا ہے، اپنے خود ساختہ طریقیاں تے چلدا ہے۔ ایک پاسے امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، ایک پاسے آقا دا طور طریقہ ہے، دوسرے پاسے کسے امتی دا قول اور کسے دی گل لے، کسے دی بات ہے، کسے دا عمل ہے۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا طریقہ چھڑ کے اپنے کولو بنایا ہویا یا عام امتی دا بنایا ہویا طریقہ بناندا ہے، اے دے نالوں بھی وڈا گھاٹے والا بندہ کوئی نہیں، خسارے والا بندہ کوئی نہیں۔ آئیے ذرا سماعت فرمانا، تیسرا بندہ جیڑا گھاٹے والا میں تواڈے سامنے رکھنا چاہنا، وہ ہے کہ جیڑا بندہ کفر کردا ہے، جان بوجھ کے اللہ دا انکار کرنے والا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دا انکار کرنے والا، فرشتیاں دا انکار کرنے والا، آخرت دا انکار کرنے والا، رسولہ نو کسے ایک رسول دا انکار کردہ ہے، اے بندہ مسلمان کوئی نہیں۔ جیڑا بندہ قیامت دا منکر ہے، بندہ مسلمان کوئی نہیں۔ جیڑا بندہ کافر ہے، بے ایمان ہے، پاویں اونے کلمہ پڑھے ہے، کفر کر لے ہے، اے دے نالوں بھی وڈا خسارے والا بندہ کوئی نہیں۔ قرآن مجید دی آیت جیڑی تواڈے سامنے میں تلاوت کیتی ہے، انشاءاللہ جو بھی میں قرآن دیاں آیتاں پڑھاں گا اور جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرامین سناواں گا، ان اندر لفظ خسارہ اور گھاٹا پان والے لوگاں دا تذکرہ ہوئے گا۔ ذرا توجہ نال سماعت فرمانا۔ خالق ارض و زمان نے اعلان فرمایا وَمَن يَكْفُرْ بِالْإِيمَانِ فَقَدْ حَبِطَ عَمَلُهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ پاک نے اعلان فرمایا جیڑا بندہ ایمان دے نال کفر کردا ہے، رب نو نہیں مندا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ دا رسول نہیں مندا، قرآن نو نہیں مندا اور فرشتیاں نو نہیں مندا، اللہ دے کسے رسول دا انکار کردا ہے، جنت دوزخ دا انکار کردا ہے، قیامت دا انکار کردا ہے۔ فرمایا وَمَن يَكْفُرْ بِالْإِيمَانِ، جیڑا بندہ ایمان دے نال نال کفر کردا ہے، فرمایا فَقَدْ حَبِطَ عَمَلُهُ، اللہ پاک نے اس کفر دی وجہ تو او دے سارے عمل برباد کر دیتے۔ حبت دا مانا ہوندا ہے جدا بالکل کوئی کوڑی دا مول نہ ہوئے، حبیتا عملو، اللہ پاک نے او دے اعمال برباد کر دیتے، او دیاں نیکیاں تباہ و برباد ہو گئیاں، پامیں جناب روزانہ او ارباں روپیہ مخلوق خدا دے خرچ کرے، انسانیت دی فلاح و بہبود واسطے جناب ارباں روپے دے ہسپتال چلائے، این جی اوز
جلوس چلائے لوگاں دی خدمت کرے جناب پاویں او حاجیاں نو ستو ہی کیوں نہ کھول کھول کے پہ آئے پاویں او بیت اللہ تعمیر کیوں نہ کرے لیکن جیڑا بندہ کافر رب دے نال کفر کردہ شرک کردہ جن نے اسلام نو قبول ہی نہیں کیتا اللہ فرماندے نے فقد حبط عملہ ادھے میں سارے عمل برباد کر دیتے قرآن دا دوسرا مقام فرمایا والذین کفروا اعمالهم کسراب بقیعۃ یحسبہ الظمآن ماء حتی اذا جاءہ لم یجدہ شیئا ووجد اللہ عندہ فوفاہ حسابہ واللہ سریع الحساب اللہ فرماتے نے دنیا جہان دے اتے رہنے والوں جڑے لوگ کافر نے اعمالہم انہاں دیاں نیکیاں انج سمجھ لو کا سرابن سراب دی طرح سراب دا معنی کی ہے بقیعت یحسبہ الظمآن ماء اللہ فرماتے نے سراب دا مطلب ہے کہ چٹیل میدان ریتلا علاقہ ہے دوپہر دے 12 دا ٹائم ہے دوپہر دی گرمی بڑی شدت دی ہے سورج دی تپش ریت اتے پیندی ہے انج لگدا ہے جویں اوٹویاں وچ پانی دا چشمہ ہے پانی دا چشمہ نظر آ رہا ہے بظاہر بڑا خوبصورت انجام نظر آ رہا ہے ہونے بندہ تھکیا ہارے ہے انہوں شدت دی پیاس لگی ہے اے قرآن اندر حتی اذا جاؤ جدوں اوتاں ٹویاں چھے جاندہ ٹبیاں چھے جاندہ لم یجدہ شیئا پانی نا دی شیئی کوئی نہیں پانی نا دی شیئی کوئی نہیں کی مطلب کہ ان سمجھ لو جیڑا بندہ کافر ہے اور نیکیاں بھی کری جاندہ ہے فلاح و بہبود دے کم بڑے کردہ ہے جانورانال پیار بڑا کردہ ہے انسانانال پیار بڑا کردہ ہے انسانیت تے بڑا خرچ کردہ ہے اللہ پاک فرماندے نے اے بھی انجی سمجھ لو جویں او پیاسا پانی دا طلبگار ہے او جدوں سراب ویندہ پانی دے او جو سراب دے کول جاندہ او نو پانی نہیں لبدا ایویں کافر جدوں رب کول جائے گا کچھ لبے گا اسے بات نو اللہ نے فرمایا وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ فرمایا اے بندہ خسارہ بان والا جے کاٹا بان والا جے قرآن دا دوسرا مقام سورة الانعام آیت نمبر 12 فرمایا الذین آتیناہم الکتاب یعرفون کما یعرفون ابناءهم الذین خسروا انفسهم الذین خسروا انفسهم فرمایا او لوگ جنہاں نو اسی کتاب دیتی یعنی اہل کتاب تورات انجیل نو منن والے فرمایا یعرفونہ سونیو توانو انج پہچان دینے کما یعرفون ابناءہم جویں اپنے پترانوں پہچان دینے جویں کوئی بندہ مجمع عام اندر او دا پتر بیٹھا ہوئے او پلیکھا نہیں کھاندا اور پتہ لگ جاندہ ہے آ میرا بیٹا ہے آ میرا بیٹا ہے ہر کوئی اپنے بیٹیاں پہچان ہے اللہ فرماندے نے اسی طرح اے اہل کتاب حق نو پہچان دینے نبی پاک صلی
صلی اللہ علیہ وسلم نو پہچان دینے کہ اے اللہ دے واقعی سچے رسول نے فرمایا من دے نہیں جان بوجھ کے نہیں من دے ہٹ درمی زد دی وجہ تو نہیں من دے فرمایا ایسے لوگ جڑے جانن پہچانن دے باوجود جان بوجھ کے نہیں من دے الذین خسروا انفسهم الذین خسروا انفسهم فرمایا اے لوگ اونے جنہ اپنے آپ نو خسارے اندر پالیا کاٹے اندر پالیا قرآن دا ایک اور مقام فرمایا وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ فرمایا جیڑا بندہ اسلام تو ہٹ کے کوئی دین لے کے آئے گا اسلام نو چھڑ کے کوئی اپنی مرضی نال کام کرے گا فرمایا فَلَن يُقْبَلَ مِنْهُ اللہ انہوں کدی بھی قبول نہیں کرنگے اللہ او دی نیکی نو قبول نہیں کرنگے فرمایا ایسا بندہ جدیاں نیکیاں ریجیکٹ ہو گئیاں اللہ نے ایدیاں نیکیاں نو برباد کر دیتا کفر دی وجہ تو فرمایا وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ اے بندہ آخرت اندر خسارہ پان والا جے لوگوں پتائے چلے ہم کہ اللہ پاک نے قرآن اندر جگہ جگہ اس بات دا اعلان فرمایا کہ جیڑا بندہ ایمان لے آن تو بعد اللہ نال کفر کر دے اللہ دا انکار کر دے کتاب اللہ دا انکار کر دے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا انکار کر دے یا آپ دی ختم نبوت دا انکار کر دے یا جناب والا فرشتیاں نو نہیں مندہ یا جناب آخرت دا منکرے اے بندہ اے دے نالو وڈا کاٹے والا بندہ ہی کوئی نہیں خسارے والا بندہ فرمایا والذین آمنوا بالباطل وکفروا باللہ اولئک هم الخاسرون فرمایا جیڑا بندہ ایمان لے آیا ایمان نو اونے باطل نل ملا لیا ایمان نو اونے کفر شرک نل ملا لیا اید سمجھ لو کلمہ بھی پڑھ دے کفر بھی کیتی جاندہ ہے کلمہ بھی پڑھ دے پیریاں بھی پوچھی جاندہ ہے کلمہ بھی پڑھ دے سائیاں والے کم بھی کیتی جاندہ ہے کلمہ بھی پڑھ دے یہودیاں والے کم بھی کیتی جاندہ ہے کلمہ بھی پڑھ دے مرضی اپنی کر دے فرمایا کفروا باللہ حقیقت اندر اے بندہ اللہ دا انکار کر دے فرمایا جیڑا بندہ ایمان لیا کے نال کفر بھی کر دے اولئک هم الخاسرون اللہ فرماندے نے لوگوں آئی کاٹے والے خسارے والے لوگ اللہ سانو ساریانو اس خسارے کولو محفوظ فرمائے اللہ سانو ساریانو صحیح معنی اندر پکا سچا مومن بنن دی توفیق عطا فرمائے آئیے ذرا سماعت فرمانا دوسرا بندہ ہے جیڑا بندہ ہے خسارے والا نقصان والا منافق بندہ ہے منافق دا مطلب ہوندہ ہے جیڑا اتو مسلمان نظر آئے حقیقت اندر کافر ہوئے یا انج سمجھ لو جدی شکل مومنہ والی کرتوت کافرہ والی جدی شکلوں جڑا بندہ جہاں شکلوں بھی بندہ مسلمان نہ لگے جناب والا اپنے آپ نو زبان تو صرف گئے کہ میں مسلمان کم مسلمانہ والا کوئی نہیں اینو منافق آندے جے منافق دی ایک بہت بڑی نشانی کی ہے قرآن مجید اندر اللہ پاک نے اعلان فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ
अंज़लल्लाहु व इलर रसूली रअयतल मुनाफिकीना यसुद्दूना अन्का सुदूदा। फरमाया लोगों जिदों मुनाफिकां नूं इह किहा जांदा तालौ इला मा अंज़लल्लाहु व इलर रसूली, आजो अल्लाह दी किताब वल, आजो मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरमान वल। अल्लाह फरमाते ने रअयतल मुनाफिकीना, तुसी मुनाफिकां नूं वेखोगे यसुद्दूना अन्का सुदूदा, इंज मुंह मोड़ के कोलों दी लंघ जांदे ने, सुनी अनसुनी कर देंदे। अही सोचीए कि साडे चो किन्ने लोग ने कि जेड़े इंज करदे। बाबा जी इन्हां नाल दे उठाया जी, आ किन्ने लोग ने मुसलमान कि जेड़े अल्लाह रसूल दी गल सुनदे ने ते टस तो मस नहीं हुंदे, इंज सुनी अनसुनी कर देंदे ने। आप पंजवां सिपारा जे जाओ घर जाके वेख लिया जे। अल्लाह आंदा मुनाफिकां दी निशानी है जदों उन्हां नूं आखो ना तालौ आ जाओ इला मा अंज़लल्लाह, आसमान तो जो अल्लाह ने किताबुल्लाह दी शक्ल अंदर नाज़िल कीता व इलर रसूल, और रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरमान दी शक्ल अंदर नाज़िल कीता, आजो दे ते अमल करो। अल्लाह कहता रअयतल मुनाफिकीना यसुद्दूना अन्का सुदूदा, तुसी वेखोगे कि मुनाफिक इंज मुंह मोड़ के लंघ जान। सोचो सोचो साडे अंदरों असी कलमा पढ़ने लेकिन ये मुनाफिकाना खसलतां किन्ने लोग ने जिन्हां अंदर पाईयां जांदियां। ये कोई आसमान तो नवी मखलूक नहीं आउंदी, ये ओही है जेड़े मुसलमानां अंदरों अपने आप नूं मुसलमान शो करदे ने। अल्लाह पाक ने ऐसे मुनाफिकां दे बारे जेड़ा जनाब उतो उतो अपने आप नूं इंज समझ लो ज़बानी कलामी मुसलमान, आज किन्ने ज़बानी कलामी मुसलमान ने। आ तुहाडा महल्ला ही वेख लो, आ कितना बड़ा महल्ला है। आ नमाज पढ़न वास्ते किन्ने लोग आंदे ने, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरमान नूं किन्ने मनदे ने, कुरान नूं किन्ने मनदे ने। सही माने अंदर आप ही गौर कर लो। आज मुनाफिक जेड़ा कुरान दी तरफ नहीं आंदा, हदीस दी तरफ नहीं आंदा, अपनी मर्जी करदा है। फरमाया ए बंदा मुनाफिक है। अल्लाह पाक ने ऐसे मुनाफिकां दे बारे ऐलान फरमाया वादल्लाहुल मुनाफिकीना वल मुनाफिकाती वल कुफ्फारा नार जहन्नम खालिदीना फीहा हिया हस्बुहुम व लअनहुमुल्लाहु व लहुम अज़ाबुम मुक़ीम कल्लज़ीना मिन क़ब्लिकुम कानू अशद्द मिनकुम क़ुव्वतन व अक्सरु अम्वालन व औलादन फस्तमतऊ बिखलाक़िहिम फस्तमतअतुम बिखलाक़िकुम कमस्तमतअल्लज़ीना मिन क़ब्लिकुम बिखलाक़िहिम व खुज़्तुम कल्लज़ी खाज़ू उलाइका हबितत आमालुहुम फिद दुनिया वल आखिरह व उलाइका हुमुल खासिरून। सूरत तौबा दी 28 और 29 नंबर आयत जे घर जाके तर्जमे वाले कुरान लेके पढ़ लिया जे। अल्लाह फरमाते ने लोगों अल्लाह पाक ने मुनाफिकां वास्ते जहन्नम दा वादा कीता है। मुनाफिक मर्दां वास्ते, मुनाफिक औरतां वास्ते, काफिर मर्दां वास्ते, काफिर औरतां नूं अल्लाह पाक ने जहन्नम अंदर सुटना है। फरमाया खालिदीना फीहा,
जहन्नम अंदर ही हमेशा रहेंगे। बल्कि कुरान दा दूसरा मुकाम फरमाया इन्नल मुनाफिकीना फिद्दरकिल असफली मिनन नार। फरमाया मुनाफिक जहन्नम दे सब तो थल्ले वाले तबके च सड़नगे, सब तो थल्ले मुनाफिक होणगे। अल्लाह फिर उत्ते काफरां नूं ते दूजे बेईमानां नूं जहन्नम अंदर सुटेगा। फरमाया ए मुनाफिक पहले लोकां दी तरह इन्हां भी बड़े फायदे उठाए, जिवें पहले लोग भी आए सन, उन्हां भी अपने फायदे दी खातर दीन कबूल कीता। फरमाया अज भी मुनाफिक जिने फायदे वास्ते मुसलमान हुंदे ने। वखुस्तुम कल्लज़ी खाजू गप्पा अंदर मसरूफ रहे। इन्हां दीने इस्लाम नूं एक शुगल मेला समझ के इख्तियार कीता। फरमाया उलाइका हबितत अमालुहुम फिद दुनिया वल आखिरा। इन्हां मुनाफिकां दे अल्लाह ने सारे अमल दुनिया आखिरत अंदर बर्बाद कर दिते। फरमाया वा उलाइका हुमुल खासिरून। फरमाया ए हुई लोग हकीकत अंदर नुकसान उठान वाले ने। आइए तीसरे किस्म दा बंदा जेड़ा खसारा पाने वाला जे, जेड़ा अल्लाह रसूल दी जान बुझ के ना फरमानी करदा है, जेड़ा कुरान और हदीस नु समझ के जान बुझ के अल्लाह रसूल दी गल नहीं मनदा, रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरमान दा इनकार करदा है अमली तौर ते या जुबानी तौर ते। इहदे नालों वड्डा खसारे वाला बंदा कोई नहीं। किथे लिखिया है कुरान दा सूरतुल मुमिन अल्लाह पाक ने ऐलान फरमाया, फरमाया व मा काना लिरसूलिन अन यातिया बि आयतिन इल्ला बिइज़्निल्लाह फइज़ा जाअ अम्रुल्लाहि क़ुज़िया बिल हक़्क़ि व खसिरा हुनालिकल मुब्तिलून। फरमाया किसे नबी ते रसूल ते अल्लाह पाक ने जो मोजज़ा दिता है, वो मोजज़ा जेड़ा बंदा उस मोजज़े नूं नहीं मनदा, वो मोजज़े नूं मनान तो बाद जेड़ा मोजज़े नूं तस्लीम नहीं करदा। इथे मोजज़े तो मुराद मोजज़ाए कुरान है, इथे मोजज़े तो मुराद मोजज़ाए हदीस है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे अल्लाह पाक ने जो कुरान नाज़िल कीता है वो भी अल्लाह दी तरफों एक बहुत बड़ा मोजज़ा है। अल्लाह पाक ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जो आका दा फरमान नाज़िल कीता है, वही नाज़िल कीती है हदीस दी सूरत अंदर, वो भी मोजज़ा है। अल्लाह फरमाते ने जेड़ा बंदा कुरान और हदीस दा ये इनकार करदा है, जेड़ा कुरान और हदीस दी नाफरमानी करदा है, खासिरा हुनालिकल मुब्तिलून, ए बंदा खसारा पा गया, एदे अमल तबाहो बर्बाद हो गए। जान बुझ के कुरान और सुन्नत की मुखालफत करने वाला इथे ही बस नहीं, कुरान अंदर अल्लाह पाक ने इथों तक इस बात का ऐलान फरमाया मुसलमानों नूं अल्लाह पाक ने धमकी वाले अंदाज दे नाल ऐलान फरमाया, फरमाया लोगो फलियहज़रिल लज़ीना युखालिफूना अन अमरिही अन तुसीबहुम फितनतुन औ युसीबहुम अज़ाबुन अलीम। फरमाया लोगो बाज आ जाओ मेरे नबी दे हुक्म दी मुखालफत करन दो। फलियहज़र लोगो डर जाओ, बच जाओ अल्लाह दे अजाब कोलो कि जेड़े लोग युखालिफूना अन अमरिही मेरे रसूल दे हुक्म दी मुखालफत करदे ने, उन्हां नूं डर जाना चाहिए, अल्लाह कोलो डर जाना चाहिए। किस बात तो? फरमाया अन तुसीबहुम फितना, जेड़ा किते अल्लाह उन्हों किसे फितने आजमाइश अंदर ना पा दे।
किते दुनिया उत्ते ओदे उत्ते बहुत बड़ी आफत मुसीबत फितना ना आ जाए। फरमाया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे हुक्म दी मुखालफत करने वाले नु अल्लाह कोलो डर जाना चाहिए दायम। नहीं समझ आई ते इंज समझ लो। आ देखो सही मुस्लिम दे अंदर हदीस है, एक बंदा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सामने आ मुखालफत जेड़ा जानबूझ के करदा, देखो अंजाम की हुंदा। आज ये फितने तो मुराद अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सामने एक बंदा इंज खब्बे हाथ नाल रोटी खांदा है, बेआम खब्बे हाथ नाल रोटी खांदा है। आका फरमांदे ने अल्लाह वाले आ सज्जे हाथ नाल खा ले। आंदा मस्ता तू मैं नहीं खा सकदा, मैं नहीं खाता। बड़ा तकब्बराना अंदाज सीधा सीधा इनकार करदा, आख्या मैं नहीं खानी, मैं नहीं खानी। अल्लाह पाक ने जदों इन्हें ये जुमला बोलिया, प्यारे मुस्तफा दी ए नबुव्वत वाली प्यारी मिठी जुबान अंदरों ओदे जवाब अंदर एक गल निकल गई। आका फरमांदे ने मस्तता जा फिर मैं मुहम्मद अल्लाह कोलों इल्तिजामा करना, अल्लाह तेनू इस हाथ नू ताकत ही ना दवे। जे तू आना ना मैं इस हाथ नाल नहीं खा सकदा, जा अल्लाह तेरे इस हाथ चो ताकत ही खोलवे। हदीसे मुस्तफा सियाबी बयान करते ने इस बंदे दा हाथ उथे ही छल हो गया। इंज समझ लो हाथ उथे ही इंज जाम हो गया, हाथ कम करना ही बाजू छड़ गया। आजे अंतुसीबाहुम फितना, इन्हें जान बुझ के प्यारे मुस्तफा दे फरमान दा इनकार कीता, मुखालफत कीती नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे हुक्म दी। अल्लाह ने दुनिया च मुसीबत अंदर पा दिता, बड़ी उम्र गुजारी। हत्ता के मुफस्सिरीन ने लिखिया मुहद्दिसीन ने एदे जनाब इन्नी लंबी उम्र पाई कि एदे बरवट्टे इंज टलक के अखां दे अगे आ गए। इंज करके जिदों जनाब ए अपनी अखां तो इंज बरवट्टे चुक के आ उतला मास चुक के इंज विंदा। छोटे छोटे बच्चे पुछदे बाबा तेरे बाजू नू की होया, ते ए बाजुबान ने हाल बोलदा, कहंदा पुत्रो मैं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरमान दी मुखालफत कीती सी, अल्लाह ने दुनिया ते सजा दे दी। आदे अंतुसीबाहुम फितना, अल्लाह फरमाते ने औ युसीबाहुम अज़ाबुन अलीम। जेड़ा जान बुझ के मेरे नबी दी मुखालफत करदा है, अगर मैं दुनिया ते ओदे तो बिल फर्ज दरगुजर भी करां, क़यामत वाले दिन जहन्नम दे अजाब नाल ओनू दो चार करांगा, जहन्नम जाएगा। इसे वजह तो मैं कह देना चाहना लोगो, साडा अकीदा ए वे कि जेड़ा बंदा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल मुहब्बत करदा है, मुहब्बत दी सब तो बड़ी दलील है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी गल मनना। जेड़ा आका दी गल नहीं मनदा, हकीकत अंदर ओनू नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल मुहब्बत नहीं। मुहम्मद की जिस दिल में उल्फत ना होगी, उल्फत का मतलब मोहब्बत, मोहम्मद की जिस दिल में उल्फत ना होगी, समझ लो कि किस्मत में जन्नत ना होगी। मोहम्मद की जिस दिल में उल्फत ना होगी, समझ लो कि किस्मत में जन्नत ना होगी। करे जो अतात मोहम्मद की दिल से, उसे पीरो मुर्शद की हाजत न होगी। और भटकता रहा है, भटकता रहेगा, और भटकता है, भटकता रहा है, भटकता रहेगा। मोहम्मद से जिसको अकीदत न होगी,
آج اصل عقیدت کہ عقیدت دا مطلب ہے وے صرف نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام آئے انج جناب کیے انگوٹھے چوم کے اکھا نہ لا لیندہ. پوچھو جی کیوں؟ مینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نہ بڑی عقیدت ہے. اور لوگوں اس طرح صرف زبانی عقیدت نہیں چاہیے دی. عقیدت دا مطلب ہے وے ادھروں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان آ جائے ادھروں اپنی گردن نو جھکا لوے, ادھروں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان نو من لوے. آتے نگلہ بیان ہو گئی ہم کہ جیڑا بندہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نا فرمانے اے دے نالو وڈا کاٹے والا بندہ ہی کوئی نہیں. آئیے ذرا سماعت فرمانا چوتھی گل, جیڑا بندہ قیامت دا منکرے, جیڑا بندہ کہندا ہے نہیں نہیں اے جگ مٹھا اگلا کنے ڈٹھا, یہ 4 دنوں دی زندگی یہ موج میلے نال گزارو, کنے پوچھنا کوئی قیامت کی امت کوئی نہیں. مولوی ایویں ڈرائی جاندے نے, ڈرا ڈرا کے ساڈا خون سکائی جاندے نے. جیڑا بندہ قیامت دا منکرے اے دے نالوں وی وڈا گھاٹے والا کوئی نہیں. رب دا قرآن پڑھو سورۃ الانعام 31 نمبر آیت, فرمایا قد خسر الذین کذبوا بلقاء اللہ, قد خسر الذین کذبوا بلقاء اللہ. فرمایا اس بندے نے بڑا گھاٹا پا لیا جن نے اللہ دی ملاقات نو ہی چھٹلا دیتا ہے کہ میری اللہ نال ملاقات کوئی نہیں ہونی. مطلب ہے قیامت دا منکر اے دے نالوں بڑا گھاٹے والا بندہ کوئی نہیں. فرمایا اے بندہ گھاٹا پا گیا. قرآن دا دوسرا مقام فرمایا قد خسر الذین کذبوا بلقاء اللہ وما کانوا مہتدین. فرمایا جیڑا بندہ اللہ دی ملاقات نو چھٹلاندا ہے آندا ہے میں اللہ نو کوئی نہیں ملنا, قیامت کوئی نہیں ہونی, اے بڑا بڑا خسارہ پان والا جے. فرمایا وما کانوا مہتدین, قیامت دا منکر بندہ ہدایت نہیں دے پا سکدا. اے کوئی گل ہے جیڑی بندے نو راہ راستے قائم رکھ دیے, توحید تے قائم رکھ دیے, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تے قائم رکھ دیے, دین اسلام تے قائم رکھ دیے. وہ چیز کی ہے میں مرنا ہے, مر کے اللہ دے سامنے جانا ہے, میں اللہ دے سامنے پیش ہونا ہے, اللہ نے میری زندگی دا حساب مینوں دینا, ایک ایک چیز دا مینوں حساب چکانا پینا ہے. اے ہوئی گل ہے جیڑی بندے نو نیکی تے قائم رکھ دیے, گناہ تو بچان دیے. اگر حساب و کتاب ہی نہ ہوئے, جیڑا بندہ حساب و کتاب دا منکرے او راہ راستے نہیں آ سکدا. رب دا قرآن کہندا ہے راہ راستے آن واسطے, معاشرے نو گناہاں تو پاک رکھن واسطے سب تو بڑی چیز جیڑی بندے نو گناہاں تو بچاندی ہے اللہ دا خوف ہے, اللہ دی ملاقات ہے کہ میں اللہ نال ملنا ہے. قیامت والے دن کیڑا منہ لے کے جاواں گا؟ اگر گناہ کردا کردا مر گیا, میرا خاتمہ برائی تے ہو گیا, میں رب دے سامنے کی منہ لے کے جاواں گا؟ ہوئی ملاقات رب دی ملاقات ہے. اس ملاقات نو جیڑا بندہ نہیں ماندا او راہ راستے نہیں آ سکدا. آئیے چوتھی گل کہ جیڑا بندہ ذکر الہی تو بے پرواہ, رب دا ذکر نہیں کردا, فارغ بیٹھا موبائل تے ٹائم ضائع کردا ہے, فارغ بیٹھا فلماں ڈرامے ویندا ہے, فارغ بیٹھ کے جناب رنگ برنگی دنیا دیکھدا ہے, فارغ بیٹھ کے بجائے اللہ دا ذکر کرن دے نہ صبح نو اللہ دا ذکر کردا ہے, نہ شام نو ذکر کردا ہے, نہ نمازاں تو بعد ذکر کردا ہے. یہ دی زبان ذکر الہی تو غافل ہے. ایسا بندہ بھی خسارے والا ہے, خسارے والا ہے. کتے لکھیا قرآن مجید اندر 28واں پارہ, فرمایا استحوذ علیہم الشیطان فانساہم ذکر اللہ اولئک حزب الشیطان الا ان حزب الشیطان هم الخاسرون.
فرمایا جیڑا بندہ اللہ دے ذکر تو غافل رہندا ہے اے شیطان دا یار بن جاندا ہے. جدو شیطان دا یار بن جاندا ہے استحوذ علیہم الشیطان, شیطان اے دے اتے غلبہ پا لیندا ہے, شیطان اے دے اتے حاوی ہو جاندا ہے. شیطان پھر انہوں خواباں اندر نظر آمدا ہے, پھر شیطان کدی ایدیاں چیزاں چک کے لے جا کر چاہتے نا میری فلانی چیز غائب ہو گئی جناب ساڈے گھر دے بوئے کھڑکدے نے آ ساڈے بچے ڈردے نے او دے ڈرن دی وجہ اے وے جدو گھر دے اندر ہر ویلے شیطان ہی چلنا ہے, گھر دے اندر فلماں ڈرامے چلنے نے, گھر دے اندر موسیقی چلنی ہے, گھر دے اندر ہر ٹائم کارٹون لگے رہنے نے, گھر دے اندر جدو مراسی ویکھنے نے پھر اوتھے شیطان ہی آنا, پھر اوتھے رب دے فرشتے آن گے. فرمایا ایسے لوگاں تے شیطان حاوی ہو جاندا ہے. فانساہم ذکر اللہ, انہاں نوں اللہ دے ذکر نوں بھلا دیندا ہے, اللہ دے ذکر تو غافل کر دیندا ہے شیطان. جدوں اے لوگ اللہ دے ذکر تو غافل ہو گئے فرمایا اولئک حزب الشیطان, فرمایا اے لوگ شیطان دی جماعت دے بندے بن گئے. حزب آندے نے جماعت, فرمایا حزب الشیطان اے جماعت شیطان دی پارٹی جے, اے شیطان دا گروہ جے, شیطان دی پارٹی شیطان دی جماعت. فرمایا جڑا شیطان دی پارٹی چے شامل ہو گیا اللہ دے ذکر نوں بھول گیا اولئک هم الخاسرون, اے دے نالوں وڈا خسارہ پان والا ہے ہی کوئی نہیں. آؤ لوگو رب دے ذکر نال پیار پاؤ, رب دا ذکر کریا کرو, قرآن پڑھیا کرو, سبحان اللہ پڑھیا کرو, الحمدللہ پڑھیا کرو, استغفر اللہ پڑھیا کرو, لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر. اے اتنا پیارا وظیفہ ہے, پیارے مصطفیٰ نے گارنٹی دیتی ہے جیڑا بندہ 100 دفعہ پڑھ لیندا ہے شیطان اوتھے داخل نہیں ہو سکتا. اگر کسی دے اندر جادو دے اثرات نے یا سمجھدا شیطانی اثرات نے 100 دفعہ صبح پڑھ کے دیکھ لو انشاءاللہ شیطان او دے چ داخل نہیں ہوئے گا, کیونکہ رب رحمان نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان چو گارنٹی دیتی ہے. لوگو آؤ رب دے ذکر نال پیار پا لو, شیطان دوڑ جائے گا. جدو شیطان دوڑے گا رب رحمان دے فرشتے نازل ہون گے, جتھے رب دا ذکر کیتا جائے اللہ دے فرشتے ہوندے نے, جتھے فرشتے آن شیطان دوڑ جاندا ہے, تے جتھے شیطان ہوے اوتھے بولو رب دے فرشتے ہوندے, رب دے فرشتے ہوندے ہی نہیں. جتھے گانا بجانا چلدا ہوئے, موسیقی چلدی ہوئی, بے حیائی چلدی ہوئے, اوتھے رب دے فرشتے نہیں ہوندے. آئیے ذرا سماعت فرمانا آخری گل کہ جتھے جناب جڑے خسارہ پانے والے لوگ نے او کون نے؟ بخیل بندہ, کنجوس بندہ, جڑا مال نال بڑا پیار کردا ہے. اللہ نے مال دیتا ہے, مال دی ہرس اندر مال نو سنبھال کے رکھدا ہے. اللہ نے مال دیتا ہے, پہلے جدو مال رب نے تھوڑا دیتا سی رب دے رستے اندر بڑا خرچ کردا سی. ہن جویں جویں دے کول مال ودا گیا ایدی ہوس ودی گئی, اینے رب دے رستے اندر خرچ کرنا چھڑ دیتا. ایسا بخیل بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قسم کھا کے آکھیا, صحیح البخاری دی حدیث ہے, حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے 6838 نمبر حدیث دا جے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے. میں ایک دفعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول گیا, آپ فی ظل الکعبہ, آپ کعبے دی چھاں تھلے بیٹھے سن, کعبے دے سائے تھلے بیٹھے سن. نبی پاک صلی اللہ علیہ وسلم کعبے دے سائے تھلے بیٹھے, کہندے نے میں آقا دے کول پہنچے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج قسم کھا کے آکھیا, ہم الاخسرون ورب الکعبہ, رب کعبہ دی قسم ہے او بندے خسارہ پا گئے, گھاٹا پا گئے, او بندے برباد ہو گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دفعہ انج قسم کھا کے آکھیا. ابو ذر کہندے نے میں حیران رہ گیا کہ پتہ نہیں میرے چ کوئی معاملہ آپ آقا نے دیکھ لیا ہے. آقا قسم کھا کے کہہ رہے نے ورب الکعبۃ ہم الاخسرون, رب کعبہ دی قسم ہے او بندہ برباد ہو گیا. 3 دفعہ
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قسم چکی. ابو ذر کہندے نے میں پریشان ہو گیا کہ میں آقا دے کول ہاں، شاید میرے اندر کوئی ایسا معاملہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دیکھ لیا ہے. کہندے نے آقا مسلسل کئی جا رہے نے ہم الاخسرون ورب الکعبہ، رب کعبہ دی قسم ہے وہ بندہ برباد ہو گیا، تباہ ہو گیا، خسارہ پا گیا. کہندا میں میری دل دی خواہش ہے کہ کاش اللہ دے رسول خاموش ہون. میں آقا کولوں پوچھا اللہ دے رسول جی کیڑا بد نصیب ہے جیڑا برباد ہو گیا، گھاٹا پا گیا، گھاٹا کھا گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم جناب بار بار قسم چک کے یہ جملے کہہ کے آقا خاموش ہوئے. کہندے نے میں بڑے جناب ادب و احترام نہ پوچھیا. فقلت منہم بأبی و امی یا رسول اللہ، اللہ دے رسول جی صلی اللہ علیہ وسلم میرے ماں باپ تواڈے تو قربان، منہم او بد نصیب کون کہ جنہ دے بارے تسی قسمہ کھا کھا کے کہندے جے وہ بندہ برباد ہو گیا، گھاٹا کھا گیا، برباد ہو گیا، وہ بندہ کون ہے؟ اللہ دے رسول جی میرے ماں باپ تواڈے تو قربان. آقا فرماندے نے ابو ذر او بندہ ہوئے الاکثرون اموالا، جنہاں نو اللہ نے مال بڑا ہی عطا کیتا ہے، مال بڑا ہے لیکن کر دے کی نے الا من قال ہاکذا وہاکذا وہاکذا. آقا فرماندے نے مال بڑا دیتا ہے لیکن مال تے سپ بن کے بیٹھے نے، نہ فرضی زکات دیندے نے نہ نفلی صدقہ کردے نے. اے بندے برباد ہو گئے، رب کعبہ دی قسم اے بندے برباد ہو گئے، خسارہ پا گئے. آقا نے فرمایا ہاں ہاں مالدار بندہ او خسارے کولو بچ گیا. ہاکذا وہاکذا وہاکذا. آقا فرماندے نے جیڑا ادھروں کوئی آیا اونوں وی دے دیندا ہے، ادھروں کوئی آیا اونوں وی دے دیندا ہے، ادھروں کوئی آوندا ہے اینوں وی دے دیندا ہے. فرمایا جدا ہاتھ خرچ کرن چ اللہ دے رستے اندر خرچ کرن چ جدا ہاتھ کھلا ہے او خسارے کولو بچے ہے. جدا ہاتھ اللہ دے رستے اندر خرچ کرن تو تانگے کنجوس بخیل اے بندہ خسارہ پا گیا، برباد ہو گیا. اللہ پاک کو دعائے اللہ سانو انہا خسارے والے اعمال کو محفوظ فرمائے، اللہ سانو فائدے والے عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.